ایہہ الیان نے بستر چایا تے ہن پیدل مارچ ہو رہی۔ دوڑے چل، فوجی انج ای کہندے نیں، دوڑے چل۔ بکریاں دا اجڑ آ رہیا پورے پروٹوکول دے نال۔ منجیاں اکٹھیاں کرن۔ ایہہ سامنے جیہڑیاں منجیاں پئیاں، ایہہ وی آپاں چانیاں۔ اچھا، اس نوں ہن کی کرنا؟ سر تے رکھ کے لے کے جانی اے یا کہ ٹرالی تے؟ اچھا، صحیح، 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 صحیح۔ پڑھدا ایں توں؟ پڑھدا ایں؟ اچھا، یا ماسٹر نوں پڑھانا ایں؟ پڑھدا ایں؟ ایہہ کجھ چارپائیاں جیہڑیاں ہیگیاں تہانوں نظر آ رہیاں، ایہہ کجھ ایتھے اکٹھیاں، ایہہ بستر وی پئے نیں تے اوہناں نے پہلے ای ٹائم سر جیہڑا ہیگا نا، ٹائم سر ای جیہڑا ہیگا نا، اوہناں کڈھ کے باہر رکھ دتیاں تاکہ جیہڑا ہیگا نا آ کے انتظار نہ کرنا پوے۔ تے بہت ای چس ہیگی جی پنڈ the life دے وچ۔ ہالے وی اک دوجے دا بہت ای خیال تے پیار محبت۔ شہراں دے وچ بہت گھٹ ہو گیا۔ شادر نادر تہاڈے نصیب چنگے ہون تے تہاڈے گوانڈ وی چنگے لبھ جاندے تہانوں۔ باقی پنڈاں دے وچ لو you. رہن کیوں دیو، بنسی۔ او تیری۔ کہ وزنی آئی؟ ہیں؟ چل پانی the glass پی لے، فیر جاویں۔ سن سدیندے پئے نیں۔ اچھا، کیہڑی نسل اے؟ کاٹھا۔ بڑا ہیوی کتا اے یار۔ اچھا، ایتھے جیہڑا ہیگا نا اوہ جتھوں جتھوں جنہاں جنہاں گھراں چوں بستر آندے نیں نا، تے اوہ اُتے ناں وغیرہ جیہڑا ہیگا نا لکھ دیندے نیں، پتہ ہوندا اے واپسی دین لگیاں کہ ہاں یار، ایہہ فلانے دا، ایہہ فلانے دا۔ پڑھیا جا رہیا نا؟ جی ہاں، ٹھیک اے۔ ٹھیک اے۔ جھگڑا اگے لکھ دو۔ پڑھیندا پیا؟ بس ٹھیک۔ ٹھیک اے۔ تہاڈے سامنے ایہہ ناں لکھے نیں تاکہ جیہڑا ہیگا نا بستر بعد چ دین چ آسانی ہووے۔ اسے طرح جیہڑا ہیگا نا، ایہہ ویکھو چارپائیاں تے وی لکھے ہوندے نیں، ملک اظہر جھگڑا۔ ٹھیک اے، انج کر کے ایہہ ویکھو ایہدے تے وی لکھیا ہویا ناں۔ اوہ سامنے چارپائی تہانوں نظر آ رہی ہوئے گی، اوہدے تے وی ناں لکھیا ہویا۔ تے اسے طرح جیہڑا ہیگا نا، ایہہ بستر منجے جیہڑے ہے نا، اوہ اکٹھے کری دے ہیگے نیں تے واپسی دین چ وی نا آسانی ہووے۔ جنہاں دا انتظار سی، اوہ ٹریکٹر تے ٹرالی آ ای گئے نیں۔ ٹریکٹر، فوجی جوان بہت ماشاءاللہ پھرتیلے تے ماشاءاللہ اپنی عمر نالوں زیادہ کم کرن والے۔ ایہناں بچہ پارٹی نے ای جیہڑا اے نا، ایہہ ساریاں چیزاں جیہڑیاں نا، پوریاں کر دینیاں۔ طریقے دے نال جیہڑا ہیگا نا، تھلے دو منجے الٹے، اُتے فیر بستر، فیر اک چارپائی، فیر بستر، فیر اُتے چارپائی۔ ہن ایہدے اُتے اک ہور چارپائی یا بستر رکھ کے تے اسے طرح نا بڑے طریقے دے نال۔ ایہہ ہن تسی ویکھو کہ کیویں سیٹنگ بن گئی ساڈی۔ ٹھیک اے، بیک سائیڈ دے اُتے انج ای۔ کیا بات۔ یار، ہک منجی پئی گئی بھائی، مولوی، مولوی، جا اپنا۔ نہیں یار، رہن پئی۔ بہت ای چھوٹا جیہا روڈ ہیگا کچا، جیہدے اُتوں نا ٹریکٹر تے ٹرالی جا رہی اے۔ تینوں رب نے بنایا کنا سوہنا، تینوں رب نے بنایا، جی کرے ویکھدا رہواں کنا سوہنا تینوں۔ ہائے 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 ہائے، کمال نظارے تے کمال مزے۔ زندگی ایہدے پنڈاں آلیاں دی۔ شہر آلے تے ٹائم ای پاس کر رہے نیں۔ نہ کھان نوں خالص تے نہ پان نوں خالص۔ ایتھے ہر چیز خالص، ایتھے محبت وی خالص، ایتھے دوستی وی خالص تے ایتھے ناراضگی وی خالص۔ ہاں جی استاد جی۔ السلام علیکم، کی حال چال نیں؟ امید کرنا تسیں سارے ودھیا ہووو گے۔ میں ہاں شجاعت اعوان تے ویلکم کرنا تہانوں ساریاں نوں اج اک نویں دن تے نویں ویڈیو دے وچ۔ صبح صبح the time ہے تے بہت ہی زبردست مارننگ ہوئی ہے۔ اٹھے آں، ناشتہ وغیرہ کیتا تے ہن جیہڑا ہیگا تہانوں اک زبردست جیہی ایکٹیویٹی وکھان لگا واں۔ اوہ ایکٹیویٹی ایہہ ہیگی ہے کہ صبح صبح the time تے ناشتہ کر کے ہن اسیں نکلے آں تے چارپائیاں جیہڑیاں ہیگیاں نا، اوہ لینیاں اک جگہ توں، تے اوتھوں لے کے تے فیر جیہڑا ہیگا نا، اوتھے ادارے تے لے کے جانی آ۔ تے شہراں دے وچ تے ایہہ سین نہیں ہوندا، کیونکہ شہراں دے وچ تے شادی ویاہ ہیگی ہے، تیار ہوئے ایٹ اے ٹائم، چلو جی شادی ہال پہنچو۔ اوہ 2 گھنٹے، 3 گھنٹے the time رہ گیا، جلدی جلدی ہال بند ہونا ہے، چلو جی جلدی کرو، او جی 3 گھنٹے شادی مک جاندی۔ پر پنڈاں دے وچ جیہڑی شادی ہے نا، اوہ 15-20 دن، مہینہ پہلے ہی شروع ہو جاندی ہیگی۔ تے فیر مہمان آندے نیں دوروں دوروں، تے اوہناں دا فیر جیہڑا ہیگا، ایہہ بہت اچھی چیز ہے۔ پنڈاں چ سانجھا سسٹم بہت زبردست ہیگا کہ کوئی چاہے فوتگی ہے، چاہے کوئی شادی ہے، تے اوہ جیہڑا ہیگا نا، منجے بسترے انج ہی جیہڑا ہیگا نا، اکٹھے کیتے ہوندے نیں، کردے نیں اپنی اپنی برادریاں چوں تے یا نال جیہڑے ہمسائے ہیگے نیں اوہناں کولوں۔ تے ایہدے وچ کہ ساڈا مسیر سانوں ویکھو کیہڑے کم، منجے بسترے چوان جا رہیا ہے۔ بنیا۔ ویکھو۔ تے ایتھے جیہڑا ہیگا نا، کیونکہ اک گھر ہے تے اوہدے کول ہر جگہ دے اُتے، چاہے شہر ہے چاہے پنڈ ہے، ہر چیز جیہڑی ہے اوہ ضرورت دے حساب دی ہوندی ہے، ایکسٹرا ہوئے گی تے تھوڑی بہت ہوئے گی۔ جدوں اینی تعداد چ کم از کم کوئی 300-400 دی نفری جیہڑی ہیگی اوہنوں سنبھالنا ہووے، 500 دی، تے فیر چیزاں جیہڑیاں ہیگیاں نا کجھ اکٹھیاں کرنیاں پیندیاں۔ تے اوہدی اک جھلک جیہڑی ہے نا تہانوں وکھانے آں کہ منجے جیہڑا ہیگا نا ہن ایتھوں لینے نیں، اوہ کیویں لینے نیں، کیویں رکھنے نیں تے کیویں لے کے جانے نیں، اوہ سارا اس ویڈیو چ تہانوں ویکھن نوں ملے گا۔ امید کرنا ویڈیو بہت اچھی لگے گی۔ چینل تے ہن آئے ہو، سبسکرائب کرنا یاد رکھنا، ضرور سبسکرائب کرنا، اپنا پیار وکھاندے رہنا۔ تہاڈے پیار تے محبت دی بہت زیادہ ضرورت ہے۔ تے جیوندے وسدے رہو۔ تے چلو فیر ویکھنے آں کہ منجیاں کیویں اسیں اکٹھیاں کر رہے آں تے کیویں لے کے جا رہے آں۔ ہاں جی الیان صاحب، کی حال نیں؟ ٹھیک ٹھاک ہو؟ بڑی زبردست لوئی موڈھے تے ماری جے۔ تے ہن آپاں کدھر چلے آں؟ کی کرن چلے آں اسیں؟ ایدھر میرے ول تے ویکھ، ہاں، کی کرن چلے آں؟ منجیاں اکٹھیاں کرن۔ ایہہ سامنے جیہڑیاں منجیاں پئیاں، ایہہ وی آپاں چانیاں؟ اچھا، اس نوں ہن کی کرنا؟ سر تے رکھ کے لے کے جانی ہے یا ٹرالی تے؟ اچھا، صحیح، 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 صحیح۔ پڑھدا ہیں توں؟ پڑھدا ہیں؟ اچھا، یا ماسٹر نوں پڑھانا ہیں؟ پڑھدا ہیں؟ تیرا کی ناں ہے؟ کامران۔ کامران اکمل، جیہڑا کھلاڑی آہی؟ اچھا جی، ایہہ کجھ چارپائیاں جیہڑیاں ہیگیاں تہانوں نظر آ رہیاں، ایہہ کجھ ایتھے اکٹھیاں، ایہہ بستر وی پئے نیں تے اوہناں نے پہلے ہی ٹائم سر جیہڑا ہیگا نا، ٹائم سر ہی جیہڑا ہیگا نا، اوہناں کڈھ کے باہر رکھ دتیاں تاکہ جیہڑا ہیگا نا، آ کے انتظار نہ کرنا پوے۔ تے بہت ہی چس ہیگی جی پنڈ the life دے وچ۔ ہالے وی اک دوجے دا بہت ہی خیال تے پیار محبت۔ شہراں دے وچ بہت گھٹ ہو گیا۔ شادر نادر تہاڈے نصیب چنگے ہون تے تہاڈے گوانڈ وی چنگے لبھ جاندے تہانوں۔ باقی پنڈاں دے وچ لو you. اچھا، ہن جیہڑا ہے نا ٹرالی دا انتظار ہیگا، ٹرالی جیہڑا ہیگا اوہ آنی ہے تے اسے سائیڈ ولوں آنی ہے تے فیر اوہدے وچ جیہڑا ہیگا جنے منجے بستر ہیگے نیں اوہ رکھاں گے۔ کجھ منجے تے بسترے جیہڑے ہیگے نیں نا، اوہ ہالے لے رہے نیں، اکٹھے کر رہے نیں، کیونکہ مختلف جگہ تے پئے ہون گے۔ اوہ جیہڑی جگہ میں تہانوں وکھائی جتھے پئے سن منجے بسترے، اوتھے لیا کے رکھن گے، اوتھوں فیر ٹرالی چ رکھاں گے تے فیر اگے۔ بلی مری پئی۔ بلی نہیں ہے، گدڑ ہی۔ نہیں، بلی ہے، بلی ہے۔ ہاں، سوری۔ تے کیویں پچھانیا؟ اوتھے لکھیا ہے کہ بلی ہے؟ لگ رہیا مینوں بلی ہی ہے یار۔ گدڑ ہے؟ بلی ہے۔ اوہ تے ہے ہی ہور شے۔ الیان نے بستر چایا تے ہن پیدل مارچ ہو رہی۔ دوڑے چل۔ فوجی انج ہی کہندے نیں، دوڑے چل۔ اس ٹائم فوجیاں والا ہی کم ہویا ہے۔ کے آکھدا پیا؟ کے آکھدا پیا؟ اگاں آ جائیے۔ جوان کہہ رہا ہے، اگاں آ ونجو جلدی۔ اچھا، ٹریکٹر اس سائیڈ توں آ رہیا۔ شانی، کتا چیک کر۔ ایہہ کیہڑی نسل ہے؟ کاٹھا۔ اچھا بھائی کولوں میں نا کتے دا پچھیا کیہڑی نسل ہے، بھائی سمجھیا کہ جانور آ، مجھ دا پچھ رہیا۔ ایہہ کیہڑی نسل ہے؟ کاٹھا۔ فیر صحیح دسیا بھائی۔ I am wrong, sorry. بکریاں دا اجڑ آ رہیا پورے پروٹوکول دے نال۔ اچھا۔ رہن کیوں دیو، بنسی۔ او تیری۔ کے وزنی آئی؟ ہیں؟ چل پانی the glass پی لے، فیر جاویں۔ سن سدیندے پئے نیں۔ اچھا۔ کیہڑی نسل ہے؟ کاٹھا۔ بڑا ہیوی کتا ہے یار۔ ایہہ توں کیہدا منڈا ہے؟ بڑا ہیوی کتا ہے یار۔ مڑ گیا کتا۔ آگے ہور کتنا ٹائم لگے گا؟ ٹائم بس تھوڑا جیہا۔ اچھا، تے ٹرالی اس پاسوں آنی؟ بسترے رل گئے ہونے نیں وے۔ ہاں۔ نہ کہ کتوں لائی ہے؟ ٹھیک ہے۔ ایہہ پتہ نہیں کہندا، ایہہ دلو ہوراں دا۔ رضائی دا رنگ وی اوویں دا، اتے کالے رنگ نال پڑھیا جاسی۔ اچھا۔ لکھنا یار۔ ویکھنا پہلے دا ایہہ اوہناں لکھیا ہویا۔ اچھا، ایتھے جیہڑا ہیگا نا اوہ جتھوں جتھوں جنہاں جنہاں گھراں چوں بستر آندے نیں نا، تے اوہ اتے ناں وغیرہ جیہڑا ہیگا نا لکھ دیندے نیں، پتہ ہوندا ہے واپسی دین لگیاں کہ ہاں یار ایہہ فلانے دا، ایہہ فلانے دا۔ کیونکہ اک ادھا بستر تے ہوندا نہیں۔ اچھا، ایہہ انج ہی پھڑ تے میں لکھنا وا۔ ایہہ ہی ناں لکھنا نے، مجید۔ مجید۔ جھگڑا۔ مجید جھگڑا۔ پڑھیا جا رہیا نا؟ جی ہاں، ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ جھگڑا اگے لکھ دو۔ پڑھیندا پیا؟ بس، ٹھیک۔ ٹھیک ہے۔ اس تے وی لکھنا؟ اور لے آ۔ لکھائے جاؤ، لکھائے جاؤ۔ کتھے؟ ایتھے لکھدا؟ ایتھے لکھدا، ایتھے۔ ہک ہی گٹھا تے، ٹھیک۔ یونس۔ ہور کسے تے لکھنا؟ ایس تے، تلویں تے۔ ایندے تے وی ایہی ناں یونس؟ جی ہاں۔ جی ہاں۔ بس۔ پڑھیندا پیا نا؟ جی ہاں، ٹھیک ہے۔ بس مدثر۔ بس۔ تہاڈے سامنے ایہہ ناں ہن لکھے نیں تاکہ ایہہ جیہڑا ہیگا نا بستر بعد چ دین چ آسانی ہووے۔ اسی طرح جیہڑا ہیگا نا، ایہہ ویکھو چارپائیاں تے وی لکھے ہوندے نیں ملک اظہر جھگڑا، ٹھیک ہے۔ انج کر کے ایہہ ویکھو ایندے تے وی لکھیا ہویا ناں۔ اوہ سامنے چارپائی تہانوں نظر آ رہی ہوئے گی، اوندے تے وی ناں لکھیا ہویا۔ تے اسی طرح جیہڑا ہیگا نا، ایہہ بستر منجے جیہڑے ہے نا، اوہ اکٹھے کری دے ہیگے نیں تے واپسی دین چ وی نا آسانی ہووے۔ جیندا انتظار سی، اوہ ٹریکٹر تے ٹرالی آ ہی گئے نیں۔ ٹریکٹر، ٹرالی، ایندے وچ ہن جیہڑا ہیگا نا منجے بسترے رکھاں گے۔ بچے پہلے ہی آلریڈی جیہڑا ہیگا اوہ چڑھ گئے نیں ٹریکٹر تے۔ شانی بھائی، ہتھ لوا دینا۔ ایہہ ہن پہلی منجی ایہہ گئی ہن۔ اکثر شہراں دے وچ تے انج منظر ہوندے نیں، جدوں بندہ مکان چینج کردا، شفٹ کردا، تے اودوں سامان وغیرہ چکنا تے چلو بھئی بس جی شفٹنگ ہو رہی ہے۔ پر ایتھے شفٹنگ نہیں ہوندی۔ ایتھے جیہڑا ہیگا نا، ایہو جیہے منظر ویکھن نوں آندے نیں۔ ایہہ نکے نکے فوجی جوان بہت ماشاءاللہ پھرتیلے تے ماشاءاللہ اپنی عمر نالوں زیادہ کم کرن والے۔ ایہناں بچہ پارٹی نے ہی جیہڑا ہے نا، ایہہ ساریاں چیزاں جیہڑیاں نا، پوریاں کر دینیاں۔ اپنا ایہناں نوں جیہڑا ٹارگٹ ملیا، ایہناں نے اپنے ٹائم توں پہلے ہی فوجی جواناں دی طرح جیہڑا ہے نا، اوکے، یس سر۔ کچھ ایتھوں لئے نیں تے کچھ جیہڑا ہیگا نا، اگوں میرا خیال ہے رستے چوں لین گے یا اوہ پہلے چھڈ آئے نیں۔ 1 منٹ، بس کرو۔ بڑے طریقے دے نال جیہڑا ہیگا نا، تھلے دو منجے الٹے، اتے فیر بستر، فیر اک چارپائی، فیر بستر، فیر اتے چارپائی۔ ہن ایہدے اتے اک ہور چارپائی یا بستر رکھ کے تے اسے طرح نا بڑے طریقے دے نال۔ اچھا، ایہہ دوسری لائن ہن تھلے۔ شانی، کس سائیڈ توں؟ ایدھروں؟ اچھا، بڑی زبردست۔ میں درمیان چ ہی آواں گا، توں اس پاسے آ جا۔ ایہہ ہن تسی ویکھو کہ کیویں سیٹنگ بن گئی ساڈی۔ ٹھیک ہے، بیک سائیڈ دے اتے انج ای۔ کیا بات۔ بھائی رکنا بھائی۔ روکنا جی، روکنا۔ او منجے ہور پین۔ ہاں۔ پچھوں چارپائیاں جی ہور ہلے چانیاں جی۔ کتنیاں ہیگیاں؟ بہوں ہیگیاں جی، کافی ہیگیاں۔ اچھا جی، ہن پچھے ہور جگہ ایڈجسٹ ہو رہی ہے تاکہ پچھلی سائیڈ تے جیہڑا نا ہور تھوڑی چارپائیاں آ جان گیاں۔ یار، ہک منجی پئی، کے واری مولوی مولوی جا بڑا۔ نہیں یار، رہن دے پئی۔ آپ تو تیرا سوہنا کم کیتا ہو تو خیر میری۔ پورا بندہ ہے۔ شانی، ایہدے اتے پا، شانی۔ بستر تے اک چارپائی آ گئی۔ ہن اگے دوڑے چل۔ منجے تے بستر ہو گئے نیں لوڈ۔ ہن ویکھنے آں راہ چ وی کتے کوئی سٹاپ آندا اے یا باہروں باہر بائی پاس سدھا۔ اگر باہروں باہر بائی پاس، راہ چ کجھ نئیں چکنا، تے فیر سدھا باہروں باہر بائی پاس ڈیرے تے، تے فیر اوتھے جا کے جیہڑا ہیگا نا، تہانوں وکھانا واں۔ اچھا، ہالے جانا اے؟ اچھا جی، ہالے ہور اک جگہ توں جا کے نا منجے تے بسترے چکنے نیں، تے اوتھے جا کے ویکھنے آں کہ اوتھے کیویں دے ماحول تے کیویں دا سسٹم ہیگا۔ تے ہن ویسے تہانوں جیہڑا ہیگا نا رستہ وکھانا وا تھوڑا جیہا۔ بہت ہی چھوٹا جیہا روڈ ہیگا کچا، جیہدے اتوں نا ٹریکٹر تے ٹرالی جا رہی اے۔ اچھا، اوتھے وی جانا۔ پہاڑی دے کول۔ کنا سوہنا تینوں رب نے بنایا، کنا سوہنا تینوں رب نے بنایا، جی کرے ویکھدا رہواں، کنا سوہنا تینوں۔ ہائے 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 ہائے، کمال نظارے تے کمال مزے۔ زندگی اے تے پنڈاں آلیاں دی۔ شہر آلے تے ٹائم ہی پاس کر رہے نیں، نہ کھان نوں خالص تے نہ پان نوں خالص۔ ایتھے ہر چیز خالص، ایتھے محبت وی خالص، ایتھے دوستی وی خالص تے ایتھے ناراضگی وی خالص۔ ہاں جی استاد جی، اوہ سامنے اک منجا آ رہیا، تہانوں نظر آ رہیا ہونا اے بھائی۔ ایہہ اک منجا سر تے چایا ہویا اے۔ کیا بات اے! ایسا پروٹوکول تہانوں شہراں چ ملے گا کہ ہالے اسی پہنچے نئیں آں تے اگلے منجے سر تے چا کے لے آئے نیں کہ یار ٹائم نہ ایہناں دا ضائع ہووے۔ کیا بات اے! اچھا، بھلیکھا ہو گیا۔ کتا چیک کر یار، ایہہ اوہی ہیگا کاٹھا، ہے نا؟